کہ پہلا وہ بندہ کہ جڑا بیت اللہ دی حرم پاک دی حرمت نو پامال کرے، بیت اللہ دی عزت نو پامال کرے۔ نبی پاک نے فرمایا کہ رب العالمین اس شخص سے بہت زیادہ مغضوب ہوندے نے۔ دوسرے نمبر تے نبی پاک نے فرمایا کہ جیڑا بندہ کسی مسلمان نہ حق قتل کر دے، کسی مسلمان دا نہ حق خون بہائے، نبی پاک نے فرمایا اس بندے دے رب العالمین بڑے ہی ناراض ہو جاندے نے، مغضوب ہو جاندے نے۔ تیسرے نمبر تے نبی پاک نے فرمایا کہ جڑا بندہ میری سنت نو چھڈ دے، جڑا بندہ میری سنت نو چھوڑ دے، میرے طریقے نو چھوڑ دے، میرے فرمان دا انکار کر دے، میرے راستے نو چھوڑ جائے، نبی پاک نے فرمایا او دے تے رب العالمین ناراض ہو جان گے۔ اللہ اکبر۔